دراصل قدیر، یار توجہ کریا، دراصل قدیر جیہڑے راٹھ ہوون، بھیناں کہیں دیاں پُݨدے او نہیں۔ رڑیاں تے لال وی پئے ہوون، کدی بہہ کے چُݨدے او نہیں۔ گل پیٹ دے وچ، بھائی بغدادی صاحب، گل پیٹ دے وچ بھج بھج کے کردے، کناں وچ مڑ گُݨدے او نہیں۔ جداں اپنی آئی تے آ جاون، وت کہیں دیاں سُݨدے او نہیں۔ آکاش بھائی، استاد جی، جبر خان، کیہڑی جوں دا راٹھ ہے او کملا پڑ ساڈے نال ودا پھرنا ہے۔ توں بشر قدیر تجھے تو ایتھے ودا بالکل غلط، توں جنّا کجھ حوصلہ رکھ، اوقات وچ رہ، انج بندے مار چھڑینا ہے۔ انہاں بلٹ تے کھڑک توں مل ونجنا ہے، جیہڑے توں اوہدے نال ٹرنا ہے۔ جبر خان، تیرے لکھیا شعر، بھئی جتھوں خیر فقیر نوں نہیں ڈیندی، اکھیں اس تھاں جا کے لگیاں۔ ارمان قدیر نوں اس گل دا ہے، میرے نال تاں ہو گئیاں ٹھگیاں۔ تیری یاد دے وچ میرا چن دلبر، ہنجوں سو سو میریاں وگیاں۔ بہوں کوشش کیتی ہٹن دی، لیکن واپس ہٹ نہیں سکیاں۔ استاد جی، نال جبر خان، تیرے در دا بیلیاں منگتا ہاں، دھیکا فقیر نہ چھوڑیں۔ تیرے در دا بیلیاں منگتا ہاں، مہربانی چاچو جی۔ تیرے در دا بیلیاں منگتا ہاں، دھیکا فقیر نہ چھوڑیں۔ میرے سر توں سنگت دی پگ ڈھاہ کے گھر سجن اخیر نہ چھوڑیں۔ تے سینے مار کے تیر جدائیاں دے، میرے دل نوں چیر نہ چھوڑیں۔ بھاویں یار زمانہ چھڈ جاوے، توں بشر قدیر۔ اوئے میرے جب جب، میرے جب جب سانگے مکن دیاں، ودا کر تے قسیم نیازاں۔ شالا ہور عروج دے پر لگنیں، تے اتھے وقت دے کر پروازاں۔ تے مطلب دے عارضی جوڑ ہوندے، تینوں سڈ کڈھنا ہے ہمرازاں۔ ساری عمر قدیر پیار دیاں، میں پڑھدا روز نمازاں۔ مقاصد بھائی شبش، تیرے واسطے شعر، تیری جتی دی دھوڑ، کائنات ساری تیری جتی دی دھوڑ دا مل نہیں۔ مقاصد بھائی، تیری جتی دی دھوڑ، کائنات ساری تیری جتی دی دھوڑ دا مل نہیں۔ تیں جتنا نازک کائی توڑی کسے باغ وچ ڈٹھا پھل نہیں۔ توں اپنی قدر قدیر توں پچھ، اٹیاں دے ساویں تل نہیں۔ بندیاں دے ظرف نوں ویکھیا کر، چٹے کپڑے ویکھ کے ڈل نہیں۔ بندیاں دے ظرف نوں ویکھیا کر، چٹے کپڑے ویکھ کے ڈل نہیں۔ استاد جی۔ میرا دل گھبراندا ہے جداں نہ ویکھاں تیں بشر دی شکل پکا کے۔ مسے مرنا دیویں نبھ ویندا ہے اکھیاں نوں لارا لا کے۔ تے وت ہوندا کی ہے، وت پوری پوری رات رویندا ہے سنجے گھر دے تاک بوا کے۔ چنگے خون دے سجن کدی روندے نیں، سائیں اوکھ چ بندے نیں آ کے۔ تے استاد طیب دے اک دو شعر سائیں اجازت تے پڑھ لواں، کیونکہ ساڈے استاد ہن۔ ڈھہہ پون نصیب وچ لکھیا ہا، تے ڈھڈوں میں کوئی ڈھو کے ڈھٹھا۔ میں کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھلو کے ڈھٹھا۔ تے دھکا وقت دتا ہے ہمرازاں، تے بلوچ ارمان توں رو کے ڈھٹھا۔ میں طیب زمین تے نہیں ہویا، اتوں برقعو چو کے ڈھٹھا۔ جداں چھیکڑی وار بیمار دے گھر تشریف سجن لے آندی، او جتنی دل مہمان رہیا، رہی ہر تکلیف سکھاندی۔ تے پچھے طیب دعاواں کم نہیں کیتا، بھاویں مار کے کھادا چاندی۔ ہن لکھاں نے نقصے ریت تے پوندے، نہیں پیڑ جگر دی جاندی۔ شاہ جی، تائیں انج تے ماندی ہے جٹ جٹ نوں، میرے رقم کریدے کہیں نہیں۔ گل نال ملی گئی پگڑی دے، کڈھے ول بے دیدے کہیں نہیں۔ تے انج غربت سجن ڈرا چھوڑے، پچھوں بھیں کے دیدے کہیں نہیں۔ اج اسڑ کے ویچنے ساہ کیتے، او وی طیب خریدے کہیں نہیں۔ آخری شعر، میں مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئیں، سر صدقہ جیندے ناں دا۔ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئیں، سر صدقہ جیندے ناں دا۔ ورتایا دکھ نہیں آ دکھ، اسے درد ودھایا ہاں دا۔ تے جیندے کان ٹھریندے رہ تتیاں جائیں، پانی جھٹ کے طیب چناں دا۔ شالا جیویں ہن نروار کریندا میرے نال نویکلی چھاں دا۔